یار، مینوں وی پیوا دیو گھٹ اک۔ او توں بچہ ایں، اجے پڑھدا ایں، توں ایہہ کیہڑے چکر نوں پئوں ایں، شریف آدمی۔ نہیں نہیں یار، تھوڑی جیہی پیوا دیو۔ نہیں، مہربانی کر، تیرے ماں پیو ساڈے گل پے آونا، وے اینوں کتے پیوا دتی نے، اسی تاں آپ اگے پینے آں تے نال تینوں تاں نہ خراب کریے۔ نہیں یار، گھٹ اک پیوا دیو۔ یار نہ تنگ کر، او نشہ نہیں جیہڑا کوئی منٹ بعد لہہ جاسی تے چل جاسی، ایہہ 24 گھنٹے نشہ رکھدا۔ او خیر، او خیر، اج میرے یار رونق بڑائی بیٹھے۔ او خیر ہووے۔ ہاں جی پاپا جی۔ اور سناؤ، ٹھیک ہو؟ ٹھیک جی، تسی سناؤ، طبیعت ٹھیک ہے؟ توں سنا ملنگا، ٹھیک ہے؟ ٹھیک ہاں یار۔ آج جناب۔ تہانوں پتہ تاں ہے، اس دنیا تے تہاڈے توں علاوہ میرا کون ہے؟ اچھا۔ ماں میری پہلوں مر گئی۔ اک بھرا ہے، او وی کملا سی۔ اچھا۔ بس مڑ اپنی زندگی گزارنی جو ہے۔ زندگی اپنی گول کیتی بنا، گزاری کدے بنا۔ آہ کون ہے؟ اے پرانا وی آیا، سوائی لاون، میں نا بال ہے، توں بھگ جا، ایویں کسے یپ نوں نہ پا سانوں۔ اے مڑ ساڈے سر۔ او پتہ ای کی ہے؟ پہلے مینوں وی بڑیاں گلاں یاد آندیاں نیں۔ چنگا چوکھا کھاونا، سکولے جاونا، امی تیار کر کے گھلنا۔ آہ بیلیاں دے وچ باہندیاں اٹھیندیاں، نشے تے لگ گیوں۔ میرے بیلی وی اڑیندے ہن مینوں، پر میں انہاں دی ہک وی نہ منی۔ ایڈی سوہنی شکل ہے یار، توں اپنے آپ نوں کیویں تباہ کیتی؟ کوئی نہیں، ہن تاں جیہڑی باقی زندگی ہے، او گزر ای جانی۔ او پتہ ای کی ہے، ساڈی زندگی تاں جیہڑی گل ہونی آ، ہو گئی۔ میرا مانگا، توں نہ اپنے ماں پیو نوں روا۔ اے کم شم کوئی نوں، وگ جا۔ جا۔ تیری دعا دے اس نے میں چنگی مت دتی ہے۔ جا۔ کوئی بنائی وی نے، آیا وی نے یا کوئی نہ؟ بنائی تے بیٹھے آں بیلیا، باقی ہے بھئی توں پوڈر تے ٹیکے لیندو آیوں، توں اے بوٹی کدے پیوں ہے، تے توں اپنا جیہڑا ہے، اپنی ہے تباہی کیتی کھلائی، توں ویکھ پیر گلیا پیا تیرا۔ ہاں، میں تانوں دساں۔ اے بوٹی شوٹی پی تے اسے نال اپنا سسٹم چلا لیا، تے توں ڈھیر ہی مجبور ہے، تے باقی آ ٹیکے تے پوڈر تے اس یار نوں نہ پاؤ، توں تے تباہ ہویا پیا، توں ہور 6 مہینیاں نوں چاہندیاں نوں مر جانا۔ میں تانوں دساں، مر تاں تساں وی جانا، تساں کیہڑا ساری زندگی تھئی توں اے انہاں نشیاں نال مر جانا، مرنا تاں ہر اک ہے۔ میں تہاڈے کول بیلی سمجھ کے آ جانا تہانوں۔ اسی وی بیلی سمجھ کے مت پئے دینے آں تینوں یار، آپ تاں اسی اگے آ تیرے سامنے، باقی ہے تیرے طرح نہیں سے، توں تاں اگاں ٹپ گیا۔ میں تہانوں اک گل دساں، جیہڑا ٹیکیاں دا سواد ہے نا، ہاں۔ او بوٹی دا سواد کوئی۔ گلیا پیا ٹیکیاں دے کیہڑے سواد ہن، بندے دا کوئی لگا یار نہیں۔ میں کتنی واری سنیا، چنگے بھلے بندے ٹردے جاندے مر کھپ جاندے نا۔ تے میں تے مڑ وی چلو نشے دے وچ رہنا۔ موت تے پیراں پیغمبراں تے نہیں رہی، پر جیہڑی کنڈیشن ہے، توں مروں میں تے کتے دی موت تے مروں۔ میں اتھے تہاڈے کول سبق لین کوئی نہیں آیا، گھٹ دیو تے میں جاواں۔ گھٹ دینے آں، پر اے کر بھئی کیویں آ تیرے پیر ہی پھدینے آں، دوئے سسٹم آ، ٹھیک ہے، پوڈر چھڈ کے۔ اگے بھرا ہی کوئی نہ، بیمار جے تو۔ بھرا میرا، بھرا تیرا پاگل ہے، توں نشئی ہو گیا، توں تاں سارا ٹبر نوں تباہ، توں سارا کرنا سسٹم۔ گھر دا چنگا بہت بارے، پوڈر تے ٹیکے، تے توں تاں کملے بھرا نال وگا ٹپیا وا۔ میرا جیہڑا پیو ہے نا، مینوں بہت پیار کردا۔ پیار کردا۔ میرا ہن مینوں گلاں ہی سنائیندیاں رہنا اینے یا گھٹ دینا وی اینے؟ او بھائی، توں پینا ہے پوڈر تے لینا ہے ٹیکے۔ توں مہربانی کر، ساتھوں جان چھڈا دے، توں ساتھوں چھڈا دے، اسی تیتھوں چھڈینے، توں اسی تیں چھڈے وی ہے۔ توں پینا جناب پوڈر تے لینا ٹیکے، بوٹی نال اتھے ڈٹھا پیا ہوویں۔ اگلے آکھسن اتھے بیٹھا، انہاں بیلیاں کول، انہاں اینوں کجھ کیتا۔ توں اپنا ہی کر، جے نوں چھڈیندا تے توں او اپنا کر، سانوں ایویں نہ ذلیل کر۔ لیکن بیلیاں تے اے بھروسہ بیلی ساڈے بوٹی والے نے، پوڈر ٹیکے والا ساڈا مڑو بیلی ہے کوئی نہ، اسی کدی بنایا۔ گھٹ نہیں دیندے۔ چھڈ دیویں تے دیندے وی اج توں چھڈنا کوئی نہیں، توں باؤ مہربانی کر جاون کر، ساڈا مزہ نہ خراب کر۔ اے دا مطلب ضرور بہوں ہوئی کھلی آ۔ میں آکھیا چلو ایدے نال ہی کوئی تھوڑا بالا نشہ نشہ ہو نہیں۔ بیلیا، توں او کدوں کوئی ٹوکن لا یا کوئی ٹیکہ لا۔ ایہہ تروٹ نہیں تیری پوری کریندی، نہ اسی تینوں کدی۔ کوئی نہیں، کدی مبشر نوں یاد کر۔ او مبشر بھائی، توں مہربانی کر، اگے تینوں سائے ترلے کیتے نے، توں چھڈاں دا، توں گل ہی نہ کیتی، توں ایویں ساڈے گل نہ۔ ہک نہ ہک دینہہ تسی وی ٹیکے تے ضرور۔ ہاں، ایڈا توں فقیر کھلو، پوڈر تے ٹیکیاں لئی ودے نے۔ مبشر دی گل یاد رکھیا۔ ہاں، جاننے آں۔ خیر ہو۔ سب کر پروں۔ صحیح کر کے پھدے۔ جا بس۔ جیڈی بھیڈ آ۔ چل، چل کر۔ لو بابا جی، پیو پیالہ صبر دا، کونی ساتھی قبر دا۔ پیاسی مار گئی یار، کر کے ایویں رگڑ کے پینا پائی بادام۔ لوٹی۔ بسم اللہ۔ لوٹی کدے؟ روٹی، ایہہ ہن ٹائم ہے روٹی دا؟ اگے ممو کولو کھاندا ہاں، توں کدے فوتگی تے گئے ہوئے ہاں، توں نہ لوٹی کوئی نہ پکا۔ کیہڑا حال بنائی بنا نال۔ ساڈی نتاں نہ عید والے دی تتی جمی چوچ دے نا، تتے دھاباں نال نتاں۔ ہن نال کیڈی دھپ ہے تے کدوں وگدا آیا، پتہ گیا تے میں نتی وڑا مکئی کول ٹر کے اتنا پسینہ وگیا ای تتی۔ صابن لاواں۔ میں تے نوینا پانی وی پیا ہے۔ آپ تے نمدا کوئی نہیں تے مینوں تباہ کر ودو نال۔ مڑ پتر پتر ہوندے ہو تو پیارا تو ہوئے ہو، پتر جو ہوئے ہو۔ او دوئے دا کوئی پتہ ہی؟ نشئی دا؟ ہاں، نشئی توں تاں نہ آکھیا کر، او سارا جہان جو تے سارا چینج تے نہ میرے آکھیا نہ دیر پیر ہوندی ہے۔ نہ میرا پت، توں نہ آکھیا کر، میرے تاں پتر او نا، میں تاں بھاویں نشئی وی ہے، پیارا تاں ہے نا۔ چٹوں ماری پریم پر پر نہ تے مینوں تیرا بال ڈام ڈامن میرے وی۔ ہاں، آکھدے کو کرنے آ تو بھرا دا کوئی پتہ ہی؟ چٹاں ماری ڈانڈا یا۔ او نہ میں، نہ میرا پتر۔ میں کوئی نو، میں تے تو گھر نہیں موندے نہ آوندے۔ چلو لا نا میرے۔ چلو میں کوئی نو لاونا۔ میں تاں تو ساڈے گھر نہیں ہوندے تے تو چلو نال، انج کر لو، انج کر لو، انج کر۔ میں نہیں کریندا۔ اللہ کملے بھی نہ ہونا۔ کی کراں؟ تو بڑا سیانا تے داڑھی ہو گئی تیری۔ میں کوئی نو گھر آونا، ہوندے نہ آون دی گل کرنی۔ او ربا جی، چنگا پتر نو۔ مڑ تینوں، او تو لوٹی دا پتہ کر کے میں۔ مکھن پیا، مکھن میں لگ لگ۔ مکھن کھاندے میری ڈانڈ بھجدے نہیں، سچی۔ چلو بھجنی پے ڈانڈ تے وچ گڑ گھت کے تے۔ بسم اللہ۔ ابا۔ ہاں جی۔ ڈانڈ پیا ہے۔ میں تے موری چ رکھرا ہو کے کھلوتا ہوں۔ اے دے تے ٹردے ہی نہ ڈانڈ۔ یار، میں واجب کیتا کرو۔ میرا تے پتر جو ہویا۔ ہاں؟ ابا، میں بیلیاں ول گیا ہویا۔ مینوں نا اج بیلیاں بو پئی آندی ہے ایہدے پیراں چوں چٹی۔ اے ہویا کی ہے؟ ابا، نہ کر توں۔ ابا، میں اج بیلیاں کول گیا ہویا، مون نہ ہن اپنی حالت ویکھے نا۔ پتہ نہیں کتھے ہلے جڑے بڑے وتے ہیں۔ اے ہن نہ گل سن، ہن نہ اپنا ہسپتال بنا لوی، ٹیکے لا لیندی ٹٹی۔ میں دو واری نوں ویکھی ٹیکے لیندی۔ اور آویں نا، اتھے بہہ نا، نہ، نہ وی۔ اتھے بہہ نا میرے کول۔ اتھے بہہ جا توں وی۔ بھرا اودوں وی خیر مہر۔ بو آندی اے۔ اللہ بہہ تے سہی، میں تک آئی نہیں ہوندی وی تینوں بو آندی، تے بہہ جا۔ میں ذرا ہن ویکھے نا، میری گل سن میرا پترو۔ تہانوں میں کیڈے پیار نال سانبھیا ای۔ او تے رب توں نکلیا کملا۔ تے توں بڑا سیانا ہے۔ جان بجھ کے نا توں اپنے آپ نوں خراب کیتی ونا، توڑا میں کدی تہانوں پرنا باہواں۔ میری جوانی دے وچ گل سن، گل سن، بڈھڑیا، ساڈی پہلے نا میری پرناونی ہے جتی۔ میں جوان ہاں، مجھے تہاڈی ماں مر گئی آئی تاں۔ تے میں تہاڈے مگر شادی ہور کائے نہیں کیتی، میرے پتر ہن تے رل کے نہ مر جانا۔ تے سیں گیا؟ جھوٹی ہوندی نی نال مینوں وی۔ او میری گل تاں سن یار، تے اے ویندا پیا میرا پتر۔ لوٹی دا تے پتہ کرتا۔ میرے پیارا ہاں ہے۔ ہیں؟ کی ہو جے تیرے ہتھ آن؟ ابا، اے رات نہ چھڈ دے نشہ میرا پتر، میں تہاڈے چاچے نوں ٹکردا تے کوئی تہاڈے بارے رشتے دی گل کرنا، جے اللہ کرے تے اللہ توفیق چا دیوے تے میرے آکھے لگ جاوے۔ ابا، شادی، ساڈے نال کہاں شادی کرنی؟ میری نو تینوں گول چنڈو پان دنی ہے نی ٹٹی۔ شادی۔ ہاں، لونڈا وے، شادی ہوئی تے لونڈا ہی۔ تو کرنی ہے۔ میرا بھرا ہے، میرے آکھے لگ جاسی۔ تو بندہ بن۔ تے آ چھڈ دے نشہ۔ ابا، میں تینوں سچی دساں۔ آ ویکھے گواڈیاں دا وی گبھرو شودا مر گئی، او نشہ کرندا ہے۔ جدوں تو ایہدے چوں کی کڈھوں؟ آ ساریاں لتاں وی گول کیتی ونا ہے۔ شکل تیری چن ورگی آئی، ویکھ۔ کہ مینوں لٹ تے چا کے رہی لونڈا پیا ہے۔ تو چپ چا کر، مردا پیا بھکھ تے، 2 منٹ صبر کر لا۔ ابا، پتہ ہے کی؟ ساری دیہاڑ بھونک بھونک کے امنا تے۔ جدوکنی ساڈی ماں مری ہے نا، میرا گھر وڑن واسطے دل ہی نہیں کردا۔ میں بیٹا گھر بیٹھوں۔ کیڈے سوہنے آ تسی، اللہ جے تہانوں صحیح کرے تاں۔ تینوں ماں یاد آ گئی ہے۔ تینوں ماں یاد آ گئی۔ نہیں، روٹی دے، مینوں بھکھ لگی ہے۔ بس بھائی۔ سیانا بن میرا پتر، میں تیرے چاچے ول جانا، اوہدے پیراں تے پگڑی چا وگینا، جے اللہ توفیق چا دیوے تے میں تینوں پرنینا تے تیرا دوا وی کرنا۔ ابا، پتہ کی ہے، میری زندگی موت دا تاں پتہ کوئی نہیں۔ او توں میرے بھرا نوں پرنا چھوڑ۔ میرا بھرا ایہدی گل ہن سن لویں، بول، بول، بولی نہ۔ میں اپنے بھرا دی شادی وچ دریساں مریساں۔ او دریساں تاں توں مریسیں، گل تاں سن۔ او ڈھاندا پیا موڑو۔ ہن بہہ جاواں۔ میرا سوہنے اللہ، توں اس گھر تے رحم کر سوہنے اللہ۔ پتہ نہیں میں کیہڑا گناہ کر بیٹھا۔ چٹا، پہلے چٹا جھوٹ لینا ای۔ پہلے سوانی مر گئی، ہک کملا تے ہک نشئی۔ میں کیہڑی پاسے جاواں؟ اللہ سوہنیا، میرے اتے رحمت کر۔ چٹا سوٹ میں لے دیونی چٹا سوٹ توں پہلے پوا لا۔ میں چاچے تہاڈے لا جاؤ تے اوہدی کوئی میں منت ترلا کرنا، تیرا میں علاج کرائیساں میرا پتر، تے توں ہو جاسیں ٹھیک ہو۔ تے تیری میں شادی اوئے، اٹھ لگدے تے پیا بلایا کدی نوں، توں چاچے اوئے، بلا۔ میرا بھرا ہے، جویں وی ہے، میں منا لیساں، بھرا بھرا ہی ہوندا۔ ہن نا میں کوئی نہ یا مننا بھئی تسی بھرا ہو، مینوں پتہ ہی کیویں تسلی ہوئی ہے۔ توں وی گندا ہے، توں وی گندا ہے۔ چھٹی دتی۔ میری گل سن، بھرا اج کل دے دور وچ کوئی نہیں بھرا ہوندے۔ توں ابا جاندا پیا جا، سانوں کی؟ ہن گھرے رویا ہے، ہن نہ نکلی کدے آ ویندا پیا، تے میں تیرے واسطے دوائی وی لئی آؤنا۔ تے ایہدے واسطے روٹی اندر پئی ہے، وڑ کے کھا لئیں۔ ایہدی نہ کھا جاویں، اپنی کلے دی کھاویں۔ ایہدے وچ مکھن مندی بنا کے میرے کان تے تھکی دینا۔ جا اندر وڑ جا تے۔ اوئے میں صدقے دا پھین کریندے۔ میرے پت ہویا ہے، مینوں تاں جان توں پیارے ہو نا تسی، جویں وی۔ تے ساڈے پتراں دا کوئی بندوبست کرو، آواں نوں کالے۔ آپس وچ روٹی کھا لو یار رل کے۔ توں میری شادی پرناون دی گل کریں چٹی۔ میں کی پرنے کے کرنا؟ توں مینوں ایہہ دس، مینوں پاؤڈر لبھدا نہیں، پیسہ کول۔ تیرا پیر پکا ہویا؟ توں میرا بھرا ہے، توں۔ میں تینوں پیا آہنا، ہن نہ مینوں ہتھ لاویں پیا۔ توں ٹیکے لاون دا ول کدوں سکھیا؟ اپنا ہسپتال بنینی ہوئے۔ تے جنہاں نوں دارو شارو دیونا ہن، میں دے ٹیکے توں لاویں۔ میرا سارا نشہ لہندا پیا، توں بھگ جا، توں روٹی کھا جا، روٹی کھا جا۔ آکھدا کی توں پیا، میں بھکھ لگی تے کھاونا ہے نا۔ او میرا دماغ خراب نہ کر جا۔ روٹی کھا، ابے نوں میں دسنا توں کیا، ابا مینوں پچھوں ماریا ہے۔ تے کیہڑے ویلے ماری آئی میں اگے؟ میں ابے نوں آکھنا شادی میری کر، مڑ توں۔ اچھا، میں دو ہونا نا کلینا ٹٹی۔ توں جا روٹی کھا۔ گل سن، مڑ ابے نوں نہ بہا کے نہ آرام نال آکھیں، شادی تیری نہ دوئے دی پرنا تھا۔ میں تینوں کہندا توں جا، میں ابے نوں آکھدا، توں میرے نال لڑدا ہے نا، میں ابے نوں آکھنا میری شادی کرا، ایہدے نال نہ شادی کرا۔ تے میں کوئی لڑدا پیاں؟ توں مڑ جا، میں توں ہن مینوں دو مار وی لویں نا، سچی میں تیرے اگوں بولنا ہی کوئی نہیں۔ شادی دی گل ہن پکی ہو۔ توں میرا وڈا بھرا ہے، میں تیرے اتے کیوں آ جاواں؟ میں ابے نوں آکھدا پہلے میرے بھرا نوں پرنا۔ اوئے میں صدقے جاواں کداں نوں؟ ابا گیا نہیں، تو کدھر گیا؟ ہاں، چاچے آلو۔ کوڑ مار کے گیا، ابا تے ویکھ لئی وجہ۔ مینوں بڑی گل ہے جناب۔ کی حال ہے؟ اللہ دا شکر ہے، ٹھیک ٹھاک۔ تے ایہہ سارا چپہرا ڈھوراں تے ہی لگا رہندا ہے، میرا خیال کوئی نہیں تینوں؟ تیرا ہی خیال ہے، تیرا کیوں نہیں خیال کرنا؟ بڑی گل ہے میرا۔ پر توں تاں بول چال سکدی ہیں تے ایہہ شودے بول چال نہیں سکدے، انہاں دا وی خیال رکھنا چاہیدا۔ تے میرے نہ بولن دا نا ناجائز فائدہ نہ چایا کر۔ تینوں پتہ ہے کہ اسی اک دوسرے نال کتنا پیار کردے ہاں۔ تیرا مینوں پتہ نہیں، میں تے بہوں پیار کردی ہاں۔ اچھا، میرا تے حالی تائیں پتہ نہیں لگدا پیا۔ تے ہن تیرے دل دی توں جان، مینوں تاں نہیں نا پتہ تیرے دل دا۔ اچھا، تینوں میرے دل دا وی حالی تائیں کوئی نہیں پتہ بھئی میرے دل وچ کی ہوندیاں نا۔ واہ بھائی واہ۔ میں نا تیرے نال بہوں پیار کردی ہاں، احمد شیر۔ بڑی غلطی کیتی ودی ایں۔ قسم والی گل ہے نا۔ ایہہ اک گل کرن والی ہے، میں تھوڑا کردا۔ اچھا، ایہہ غلطی کیتی ودی آں تیرے نال پیار کر کے۔ بڑی گل ہے۔ تینوں تاں ٹائم لگدا نہیں ادوں لنگھن دا وی، تے میں سوچیا کہ چلو میں مل ہی آواں تینوں جا کے۔ ایہہ احسان کوئی نہیں کردی، میں وی پتہ ہی کتنی واری جا کے پتہ کر آنا تیرا۔ جتنے میں دھکے کھاندی آں نا تیرے پچھے، اتنے توں شاید کوئی نوں کھاندا۔ اچھا، پیار دے وچ دھکے نہیں ہوندے۔ اچھا۔ ہاں، پتہ نہیں کسے تینوں سمجھایا ہے کہ نہیں۔ اچھا، دعا، اک ہور تیرے نال گل کرنی آ۔ پہلے تے اچا بولنا، میرے کن اگے دھپ دی وجہ توں بند ہوئے پین۔ اگے بہوں اچا بولیا پیا ہے، پورے تھیں دے وچ او اعلان ہوئے پین، ہور میں کی اچا بولاں؟ ہویا کی اے؟ ہویا کی نہیں، ایہہ توں پچھ لا۔ ہلا کی نہیں ہویا؟ پچھ لیا۔ اللہ کرے ہور کجھ وی کوئی نہ ہووے، جیہڑا اگے ہویا کھلوتا ہے، او تاں صحیح۔ ہن مینوں پریشان نہ کرو، مینوں پریشان۔ اچھا نورا، پتہ کی گل ہے؟ میں تینوں دس چھڈاں تے پورے تھیں دے وچ نا ساڈا ناں بنیا ودے بھئی ایویں چوری چوری ملدے چلدے نا۔ تے میں 15-20 دن توں نا تیرے نال اس وجہ توں نہیں آ سکیا تے نہ جاندا پیا تے نہ کوئی۔ اچھا، توں تھیں آلیاں دے ڈر دی وجہ توں میرا ملنا 15 دناں توں چھڈی ودا ہے۔ اوئے کملیا، تھیں آلیاں دا ڈر نہیں، تیری عزت دا خیال کریندا ہے۔ جدوں بندہ پیار کرے نا، تے ادوں ڈرنا نہیں چاہیدا۔ صرف پیار نہیں، اک تاں تیری ذہن دے وچ ایہہ غلط چیزاں جیہڑیاں نا، صرف پیار نہیں، اساں زندگی دا ساتھی بننا ہے، شادی وی کرنی ہے، ایہہ تیرے کوئی نہیں ذہن ہی رہندی۔ مینوں پتہ ہے۔ اچھا، لڑیا نہ کر، جس ٹائم we ملدا، اک تے توں، تیری لڑائی نہیں مکدی۔ میں لڑدا، مینوں کسے کسے ٹائم نہ ایویں۔ اپنا رویہ چینج کر لے، سمجھ آئی نا؟ پیار نال گل کیتی کر۔ ہن بھلا پیار نال میرا نام لے کے گل کر۔ پیار نال ناں لواں؟ ہاں۔ نوری۔ ہائے اللہ جی، تیرے منہ وچ ایڈا سوہنا لگدا ہے نا نوری۔ ہن میں نوراں تے سدنا ہی کوئی نہیں۔ اے نوراں، نوری سوہنا لگدا ہے۔ نوراں پتہ کیندا نام ہوندا ہے؟ جیہڑیاں وڈیاں آنٹیاں ہوون، تے میں تے ہالے چھوہر آں۔ تے نوری تے نکی جئی بچی دا نام ہوندا ہے۔ اچھا، گل سن۔ ہاں۔ ہن توں ایہہ دس بھئی شادی دا کوئی گل بات کیا کیتی وی ہے یا کوئی نہ؟ تینوں پتہ ہے میرا پیو کڈا ڈاڈھا ہے، اوندے باوجود توں آہندا پیا پیو نال گل کر۔ میں پیو نال گل کرساں، لیکن حوصلے نال کرساں۔ توں مینوں ایہہ دس۔ میں کیویں؟ تیرے پیو نوں یا تاں کوئی ہور بوہا دسدا پیا۔ اک تاں ایہہ شیطان دی ٹوٹی نے، ٹوٹی شیطان دی۔ رمضان شریف ہے، پورا مہینہ بدھا رہیا۔ ہن چھڈ دتا اینے، جدے منہ لگدا پیا اس نا، اودوں ہی بنھا ہویا اے شیطان۔ چپ کرے، مینوں تیرے تینوں پتہ نہیں۔ آمڑی تیری گل سنی۔ ہاں۔ اور آویں نا اگر ٹنگی، اللہ کری تے شالا کھگی لگی جیہڑی اگوں ہے۔ ہن رکھ چا کے ویکھی ہوندا جتی۔ سن لے لوگ، آ درخت چا کے آئے۔ اگوں آ کھگی لگی آ نا تیرے نک تے، چبل جیا۔ او دکان والے تیرے بیلی ہے۔ ہاں۔ بسکٹ لینے نوں ادھارے۔ مکدے ہی نہیں بسکٹ۔ پیسے توں ہی دیونے نیں ادھار، میں کرنے۔ دیسی پیسے۔ گل سن، دکان والا تیرے بیلی ہے۔ میرا کھاتہ لگا ہویا ہے۔ گل سن۔ اچھا، میں نا، شیر، میری گل سن۔ ابے مینوں آکھیا کہ تیرے کول آئے دو وچھیاں کھلوتیاں نیں۔ ہاں، آئے دو۔ تے جیہڑی آئے اورلی چٹی ہے نا، ہاں۔ ایہہ مینوں پسند آئی ہے، میری بڑی خواہش آئی ایہو جئی وچھی لین واسطے۔ ہن مینوں یاد آیا، توں کیوں کھلوتی؟ وچھیاں دا پتہ کرن آئی۔ ایندا پیو نا، آئے وچھی لئو آ میرے کول۔ تے آئے اورلی وچھی نہ دیوے آئے، پرلی بھاویں دے چھڈیا ہے، تے میں جاندی ہاں۔ ہاں، ٹھیک ہے۔ ہاں، ٹھیک ہے۔ وچھی لین آئی آ۔ ابو نوں میں جا کے دس چھڈساں۔ ہلا، ٹھیک ہے۔ ہلا، بسکٹ دی گل کردا پیا، اونوں چھڈ۔ او میں تاں آہندا بھئی میں تاں گل، او جیہڑی نوری ہے، او وی تاں گل ہے۔ کیوں؟ او وچھے نوں وچھی سدی جاندی ہے۔ کالا توں۔ توں کیویں ویکھ لیا وچھا ہے؟ میں آہنا اے کیا وچھا تیرا؟ او آہنی وچھی ویکھ۔ کالا توں تاں کیا؟ آہو، جلدی توں آ گئی۔ او تے میں آہنا آرام نال آہنی نا وچھا تے نہ ٹکی۔ ہلا، بسکٹ لینے نہیں ہن؟ ادھار لینا، دو 19 بسکٹ ٹکی۔ دو پیکٹ بسکٹاں دے۔ تے گل ادھار تے میں لینے تے دیونے توں ہی نہیں۔ تے میں دے چھڈساں۔ مڑ جدوں کنک نہیں ودھیندی تے مڑ ودھ ٹکیندا۔ ہاں۔ اودوں نے تینوں میں لے دیتا۔ ہاں، توں رہن دیویں، جوس وی لے لا اک مینگو دا۔ ہیں؟ نہیں، میں امب والا لینا ہے۔ مڑ انج کر، او جیہڑے 2-2 روپے والے نہیں جوس پیکٹ والے ہوندے، او 10 لے لا۔ دو 10؟ ہاں، دو 10 لے، دو 10 لے لا۔ اونوں آکھیں، اگے تیرے کول بوتل وی لے گیا 2.25 لیٹر والی۔ او کدے گھتی ہے؟ او پراہنے آئے ہوئے نوں دتی آ۔ کالی لئی گیا کہ ساوی؟ اوئے کالی لئی آ۔ گول ڈھکن والی کہ جیہڑا اتے لی ایں بنے ہوئے ہوندا، رتے والی۔ او گول تے ایں کیویں بنیا ہویا ہوندا؟ اک کالی ہوندی جیہڑے اتے گول بنے ہوندا تے اک کالی ہوندی لمے ہوندے بنے ہوندے، لتے لانگ دی۔ دکھا جو دی بہوں ہوندے نے تے۔ ہلا اوہ رتے رنگ والی۔ ہاں۔ ہاں۔ میں نا پیتی کوئی نہیں۔ ہاں۔ تے اوہنے مینوں ڈاٹ پاؤندی، بہوں دی کور ہوندی نے تھلے کالی بوتل پیویندی تتی۔ تیرا تاں ہر ویلے ہاضمہ خراب ہوندا، تینوں تاں کھٹے ڈکار آندے ہونے نے۔ توں تاں منہ توں ہی تے گل لگدا۔ لے، ایڈا سیاݨا۔ ہن میں ٹرک چاواں۔ اچھا۔ جا، جا۔ بابا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ صالح بھرا، کی حال ہے؟ ٹھیک ہے۔ ٹھیک ہو؟ طبیعتاں صحتاں؟ اللہ دا شکر، کرم اللہ پاک دا، بڑا سوہݨا وقت سردا پیا ہے۔ ہاں۔ توں سݨا، اج کیویں کیویں دل کیتا میرے بھرا دا؟ میں پھیرا ماریا میں بھرا ولوں۔ ایویں یار نا، دھپ بڑی آہی۔ اوئے ہوئے ہوئے، ہاں۔ تے میں آکھیا بھئی کم وی آہی ضروری۔ اچھا۔ میں آکھیا بھائی کول ہو لئیں۔ دھی رانی کدے؟ دھی رانی ایں باہر نکلی کوئی سودا، اس آکھیا ابو میں لے آواں، پر توں ہݨ دھپ توں آندا پیا۔ تے میں بھائی کی دکان توں سودا نپ لینے، کوئی سالن سولن بݨا لئی، کوئی مراسی۔ بڑے مڑ کدی اساں ٹکرنا ہوندا ہے، میں آپ بڑا رُدھا رہنا۔ میرا بھرا، اج گھراں دے وچوں کوئی نکال ہوندے نے کسے دے؟ کوئی نہ۔ سݨا، ڈھور شور صحیح ودے؟ ہاں، بالکل ٹھیک ودے۔ تے او میں ہک ہور سوچیا بھئی نال ہک وچھی رلا لیندی نا۔ ہاں۔ او پتہ لگ جاندا کہ جے کوئی وچھی جڑدی، ہک نال میں کہ وچھی ہو جاوے، گاں وی وچ رونق ہوندی ہے مجھی دے وچ۔ ہلا کیویں، کوئی مطلب آ بھائی، سکوٹر کیونکہ ہک دو وے توں منگیا تے مڑو میں ڈک چھڈیا، میں مڑ کوئی نہیں اج بوانے گیا۔ نہیں، نہیں، سکوٹر دی کائی نہیں لوڑ، او سکوٹر میں اپنا لیا بݨوا۔ ہلا بݨ گیا؟ ہاں، تے میں تاں ہک منت کرن آیا ہم تینوں۔ انشاءاللہ خیر دی ہووے بھائیا، ساڈی لڑائی تے کائی نہیں دوواں۔ نہیں، بھلا بھرا بھرا ہی ہوندے نا۔ ہاں۔ اے میری اے جھولی۔ میرا ہک پتر نشئی تے ہک اے کملا، میرا کدی بوٹا لگن دے، تے اے منت من بھئی دوویں بھرا رل جاویے آپس۔ اچھا۔ ہاں۔ ہلا اے بھائیا دس، میں تینوں جھولی ہن آ یاد آئی ہے۔ تے نالے توں کنہاں واسطے منگدا پیا ہیں؟ بس ہک تیرا جیہڑا پتر ہے، او کملا سیاݨا جیہا، اونوں پتہ ہی کوئی نہیں بھئی گھر دا کیویں بنے تے کی حساب کتاب ہوندا ہے۔ تے دوآ جیہڑا تیرا پتر ہے، او نشئی ہے، پتہ نہیں کتنے دینہہ او جیسی یا مرسی۔ توں کیویں میرے کول آس لے کے آیا کہ میں جا کے بھرا کول رشتہ منگ لواں تے او مینوں دے چھڈیسی؟ او بھرا نہیں سے بڑیا، مڑ بندہ کجھ تاں ویہندا ہی ہے اس گل نوں۔ ہکے ماں چ جمے ہوئے آں تے کملے وی سیاݨے ہو جاندے نو۔ کملیا، خون توں اسی پھٹ نہیں سکدے، بھرا اسی ضرور آں، پر ہن ساڈے ملن نال حساب کتاب نہیں نہ بݨدا پیا۔ گل انج ہے میرا بھرا، ہر بندے نوں اپنا فرزند پیارے ہوندے نے۔ بالکل پیارے ہوندے۔ تینوں بھاویں کملا تے نشئی تینوں بہوں نہیں پیارے؟ بہوں پیارے نو۔ انہاں نالوں ودھ مینوں دھی پیاری ہے۔ او انج کیونکہ دھیاں جیہڑیاں نا، او ہوندیاں رب دیاں رحمت۔ تے اللہ پاک مینوں رحمت دتی ہے۔ تے جے مینوں پتر نہیں سو دتا تے مینوں فخر ہے اس تے دھی تے۔ میری دھی ایڈی بختاں والی ہے نا۔ نال ہک ہور سُݨ۔ ہاں۔ وڈے تے نکے دے فرق ہے نا تیرے تے میرا؟ ہاں، فرق۔ ہاں، تے بھرا ہی نا۔ یا انج ہے، بھئی توں میری جگہ تے بیٹھے ہوندے ہو۔ دھی تیری اے ہوندی، نورین، تے او دوویں پتر میرے ہوندے۔ دوواں نوں ایویں وانگ عیب ہوندا تے میں تے اتھوں آ کے رشتہ منگدا ہاں، کی توں بھلا کی مینوں آکھیں؟ میں دے چھڈاں رشتہ؟ نہ دپدا۔ اتاں منہ کر کے میرے ول بھاؤ ویکھے نا، نہ دپدا۔ نہ دپدا نہیں۔ ہور توں کیہڑی آس لے کے میرے ول آیا؟ نا، بڑا بھرا ہے۔ بالکل بھرا۔ کوئی تیرا وی بوٹا لگ جاسی تے میرا وی لگ جاسی، ہکے پیو دی اولاد آں۔ تے اے دے بندیاں تے اندر آندے ہن تے او انج اے۔ ہاں۔ بھئی اے ویندا پیا ہے۔ بھرا ہے۔ ہاں۔ تے خون خون توں جدا نہیں ہوندا۔ ہاں۔ تے بوٹا میرا وی لگ جاسی۔ ہلا۔ ہاں، تے تیرا وی لگ جاسی، او جے میرے ہن تے تیرے وی پتر نہیں؟ میری گل سُݨ۔ جی ہاں۔ جی اگر او میں دیواں نا کملے نوں، ہاں۔ تاں وی بوٹا کیہڑا رہ گیا؟ تے جے دیواں نشئی نوں، او کل نوں پیا مردا ہے، تاں تاں وی بوٹا کتھے رہ گیا؟ او یار، میں علاج کرائیساں۔ او باؤ، علاج کراون والا کھاتا تیرا ہن وگ گیا۔ توں ہن ویکھیں نا، قبر تے لتاں تیریاں۔ ہن توں کیہڑی کمائی کر کے تے پتراں تے لاونی ہے؟ ہن تاں ایں سمجھ تینوں آس اگے آ پتراں دی، لیکن تیرے دوویں پتر بیکار ہو گئے، او کسے نہیں کم دے۔ صرف نگ ودے نیں، تیرے پتر ودے ہوئے، تے ایتھے پتر کیہ ہی نہ۔ پتر پتر ای ہوندے ہن جی، جیہو جے وی ہوون، میرے واسطے، تیرے واسطے تاں ہن او نگ او۔ ایویں گل ہے۔ تے میرے واسطے تاں بھلا او ہیرے۔ ایویں۔ میری تاں اکھیں دا نور اوہے نہیں ودے۔ او وزیر نوں بادشاہ آکھیا ای بھئی جا کسے دا سوہنا بال چا کے لے آ۔ ہاں۔ او پورے تھیں چ بھوندا وتیا اوہدا آئی، بھاویں جیویں بھرڑے ہویا، جیویں وی، او جھٹ پچھوں چا تے اوہنوں لے کے وگ جاوے۔ ہاں۔ او بادشاہ ہس پیا، اس آکھیا، "اے سوہنا ہے؟" اس آکھیا، "میرے دل کولوں پچھ، میرے واسطے تے سارے جہان اس توں سوہنا کوئی نہیں۔" جے او بہوں سوہنے نا تیرے واسطے تے ہیرے نو۔ جی ہاں۔ انہاں نوں سانبھ کے میرا بھرا گھرے رکھ، تے اگاں ایہو جی امید لا کے میرے بوہے تے نہ آویں کہ میں بھرا کولوں۔ کائے نوں گل ہو، بھرا آئے تے رل جاویے، مینوں واہ 14 چ وی کائے نوں۔ جے اگر تینوں جے توں میرے نال نہ رلیں تے مینوں 14 چ واہ کائے نہیں۔ تینوں بھرا جے اگر 21 چ وی اسی نہ رلیے نا، میتھوں دھی نہ دپدی اوہناں چھوہراں نوں۔ ترٹیاں ہوئیاں باہواں جیہڑیاں ہوندیاں نا، او آخر اپنے گل نوں ہوندیاں نو۔ ایویں گل ہے۔ تے توں تے میں آں بھرا۔ ہاں۔ تے اللہ دی ذات تیرے اُتے رحمت کرے، تے تیرے اُتے رحمت اگے وی ہوئی ہوئی ہے۔ ایویں گل۔ جنہاں دے گھر دھیاں ہوندیاں نا، اللہ سائیں آہندا ہے کہ میں دھی پیا دینا تے میں تیری مدد آپ کریساں۔ ایویں گل ہے۔ تے مہربانی کرو، کائی نوں گل ہو۔ اے بھرا بھراواں دے بوہیاں تے ہوندے نو۔ ایویں گل۔ تے بھرا بھراواں دا مان ہوندے نو۔ بالکل۔ میرے کول اس توں وڈی سفارش کائی نوں ہور ہو۔ گل اے میرا بھرا۔ جی ہاں۔ جے اگر توں اے آس لے کے آیا ہے نا، جی ہاں، جی ہاں۔ تے میرے آلو بھائیا، اے جے باہیں بھجدیاں نا، تے بے شک تے بھج جاویں، اے دھی میتھوں کائی نوں دپدی۔ تے اوہی تیرا بوہا ہے، او جتنا تے تیری مرضی کرے توں آ جا، اس گل تے انکاری بھائیا کائی نوں۔ جناب، ایتھے کی کردے پئے ہو؟ ایتھے منتاں دیون آیا جی۔ آہ ککڑ تہاڈی میرا تاں ککڑ رلا کے لے کے ایدے آ گئی اے۔ گل سن میری، تیرا ککڑ آپے آیا ہوسی۔ نالے گل اک ہور وی ہے۔ ہلا۔ توں تے تیرا ککڑ، اچھا۔ تہانوں دوواں نوں نا 14 اچ واہ کائی نہیں، سمجھ آئی نا؟ تاں ہی پاروں تاں او وی آ جاندا ہے تے توں وی آ جاندا ہے۔ زندگی دے وچ نا اونج پہلی واری ویکھیا، دو بھرا تاں ہک گھر امیدوار بن جاندے نیں، پر ککڑ تے ککڑ دا مالک ہک گھر وچ امیدوار پہلی واری میں ویکھیا ہے۔ جیویں مالک دا اس گھر دل لگا ہویا ہے نا، انجے طرح مالک دے ککڑ دا وی دل اس گھر وچ لگ گیا ہے۔ شالا دوواں گھراں دی توڑ چڑھ جاوے، میں تاں ایہہ آہنا۔ میں آکھیا پتہ نہیں، میں کم کردی ودی ہم۔ میں آکھیا پتہ نہیں خیرے کھلوتا ہے ایتھے جناب ہوری۔ ککڑ تاں بہانہ ہے اصل تاں مڑ۔ ہاں، اج میں ایتھے ککڑ تے تیرا کھڑیندا پیا نا ساڈے آلو۔ نہیں کھڑیندا پیا، میں آکھیا اسے بہانے چلو۔ نہ توں مینوں دس، بھلا ککڑ میرا اتھوں ایدے آ سکدا ہے سہی؟ او میں اونوں جان کے چھڈینا ایدے۔ اچھا۔ جی ہاں۔ توں بڑا شرارتی نوں ہو گیا۔ اچھا، ہن توں دس کی کیتا ای؟ اچھا، کی کیتا؟ کجھ نہیں کیتا۔ بس کجھ وی نہ کریں، ساری زندگی کجھ وی نہ کریں۔ میری اگے بہوں طبیعت خراب ہوئی کھلوتی ہے۔ کیوں؟ گرمی دی وجہ توں۔ تے مینوں بخار ہوئے۔ ایڈیاں ٹھڈیاں چھاواں نیں بکینی دیاں۔ ایدوں ویکھ، ایہہ بندہ کون لگی ودا گھر تہاڈے؟ ایہہ ساڈا گواڈھی اے، تے او چرنا چاون آیا ہونا۔ او ویکھ لیسی گیا تے میں ٹھیک۔ اچھا، ہے، موٹر سائیکل لے چلاں۔ اچھا، ٹھیک ہے، جا۔ اوکے، اللہ حافظ۔ خدا حافظ۔ اوئے، آویں نا، کھلوویں نا۔ بھرا دا کوئی پتہ ای؟ او نہیں بننا۔ ہاں۔ اوہدے نال ڈٹا پیا۔ اوئے ہاں، لیو۔ باز کیوں وگیا؟ اوئے حال اوئے، اوئے حال میرا پتر۔ کی بنیا؟ او چپ کر یار، تینوں تاں ہر ویلے بھونگن دی ہوندی۔ اوئے حال۔ تلیاں ملو سو، تلیاں، تلیاں مال، چپ کر۔ دلول کراں؟ تلیاں مالو۔ بس کر، کجھ ہوش چ آ گیا۔ پتر، کی بنیا؟ کی بنیا میرا پتر؟ یا اللہ، تیری ذات دا شکر ہے۔ میرے تے پیراں ہیٹھوں بھوئیں کڈھ چھڈی ای۔ روتے تم نہیں۔ اوئے حال، اوئے، او میرے اللہ، توں معافی دے۔ آ پانی پیویں نا میرا پتر۔ ایدوں پچھوں ہتھ رکھو سو۔ اوئے، اوئے حال۔ گاہاں راتی توں گئی ہے یا سچی؟ سچی؟ اوئے حال۔ ہاں، کسے نوں کہیندی تے بلی نوں دہیندی۔ تینوں تاں اپنا ہی رولا پیا۔ او توں سرہانا بھج کے چا لیا۔ روٹی کھادی ہوئی، روٹی؟ روٹی۔ روٹی کھادی؟ اللہ، اینوں سمان دے۔ روٹی کوئی نہیں کھادی۔ اینوں سمان دے، چپ کر کے سم۔ ہن اینوں کوئی نہ آکھیں اینوں۔ او میرے اللہ سوہنیا، او میرے اللہ معافی دے۔ او میرے سوہنے اللہ، او میری تے جان ہی نکل گئی۔ ایندا دھیان کریں بھرا دا، میں اج مڑ اوہدی چا منت کرنا بھرا دی۔ توں لت چا مینوں دتی دا، ہن ٹھیک نہیں ہو۔ منت کرنا۔ اینوں تاں اٹھا نا پھد کے۔ اینوں اٹھا۔ دنیا چ نپ لواں۔ نہ بڑا اتاں اٹھا، اس تے نال پئی ہوندی۔ آئے، چاہ توں پی۔ میں آپ نٹھائی بننا، توں بڑا خدمتاں کردا نٹھائی دیاں۔ اوئے آئے، نپ تے سہی۔ ایہدے واسطے ہن ایہہ پی کے نا، بھج کے جا، ابراہیم نہیں، قاری ابراہیم مسیت دے نال دکان ہے۔ اتھوں نا بوتل ساوی جیہڑی ہے، اوہ بھجا لیا میرے پتر، بھرا دی طبیعت ڈھیر خراب ہے۔ مینوں چا تینوں بوتل، میں آپ بوتل پیونی ہے۔ او توں تاں کالی پیندا نا، توں ہک پی لئی، اگر دفع ہو جلدی نکل۔ دو واری دو۔ ہاں، لے، کیہڑی مصیبت نوں پے گیا۔ جا، جیہڑی شے دل کری کھا پی لئی۔ ساوی۔ جلدی آ، ساوی ایہدے واسطے لے آویں۔ وڈی کہ نکی؟ او یار، کائی لے آ سہی، جیہڑی لے آ۔ وڈی لئی آ۔ کچ دی لے آواں کہ او دوئی، میں تینوں دکا بلا ٹھوکڑی ہے کہ نکلنا وی کرو۔ نکلے نہیں، کاوی کچ دی ہوندی تے دھکی مندی میری کان وجہ ہوندا۔ آپ لے کے آ، میں کوئی نہیں جاونا۔ نہیں نا، پتر نوں۔ ہاں، ہک کالی لئی اپنے واسطے نکی، تے بھرا واسطے وڈی لے۔ میں اتھے ہی پی کے آونی، میں تینوں اتھوں کوئی نہیں۔ نہ دیویں، پی کے آ جا، سہی کری۔ او جی پترو۔ او میرا پترو، توں تاں مینوں رول چھڈیا کنجرا، توں تاں مینوں رول چھڈیا۔ جے توں کوئی سیاݨا ہوویں ہا، اگے تیرے چاچے دا پتہ کرن گیا تے او گھر آئی کوئی نہ ودا۔ آ سیاݨا بݨ میرا پترو، سیاݨا بݨ جا، اللہ دا ناں لے، اپݨی زندگی نہ خراب کرو تے نہ نال میری کرو پچھلے پارے۔ مینوں تاں تساں رول چھڈیا کملے تے توں۔ ابا، میں اج توں پچھے مر جاساں، پر تیرا پتر ہن نشہ نہ کرسی۔ تیری زندگی ہووے میرا پترو، میں مڑ ویکھ لینا اس گل نوں بھئی توں نشہ نوں کریندا۔ ہیں؟ ابا، تیرا میرا وعدہ۔ گل سن، ساوی اس کول پئی کوئی نہیں، تے کالی میں پی کے آ گیا۔ او کالی ایہدے واسطے وی لے آ۔ تے ساوی نہ یا کی اگے۔ او تے جے نہ لدھی تے دوئی لئی آویں آ۔ آئے تاں بھلا میں، آئے تاں ہن میں ہک ہور بوتل پیونی ہے۔ آئے تاں فائدے نے، ہک کملا تے ہک آ نشئی۔ میں کیہڑی پاسے جاواں، بھرا کول ترے میں ہک ہور پیونی ہے، نہیں چوپ لگا دا، اگے گیا نہیں۔ میں تیرے نال کار ہو۔ نکل، نکل باہر۔ ابا نہ مارو، مینوں بھرا بہوں پیارا ہے، نہ مار۔ اوئے، اونوں اگے بوتل آکھی آئی تیرے واسطے تے ہن لے کے اسی۔ بھرا پیارا ہے تے میں تے تہانوں دوواں نوں کوئی نہیں پیارا۔ کی حال ہے بھائی؟ ٹھیک ہے۔ میں بھلا میتھوں کونوں پچھو میں کیویں آیا؟ کی پچھنا، گھر آیا، ٹھیک ہے، بھرا ہے، مڑ میں تینوں کی پچھنا تیرے کول؟ میں بھلا جیہڑے کم واسطے اگے تیرا لایا منا۔ میں مڑ تیرے میرا دل نوں کریندا پیا پراں جاون واسطے، تے توں بھرا ہیں۔ اج کہنا بھائی، میری گل سنے نا۔ ہلا اے دسو بھائی، میں تے ہک لوں ہے، تے او میں کیندے گل گھتاں؟ او جیہڑے مرن والے نیں، انہاں دے گل گھتاں؟ میں توں اے بھائیا نہ ہوندا۔ بھلا توں سچا ہے، کورا سچا ہے، پر مینوں وی واہ چودا چکائی نوں بھلا۔ بھرا ہی بھرا دیاں باہیں ہوندیاں نیں، تے میرا واسطہ اللہ دا ہی میرے نال نا۔ میں بھائی والا اتوں اٹھی میں اتھے بہنا۔ او اے دسو، میں ہن دیواں کینوں؟ او جیہڑے تیرے نگ پوترے نیں، انہاں نوں میں دیواں، بندے کی آکھسن؟ اوئے بھلا، او میری اشوار میں نے آکھیا بھئی میں نشہ چھڈ گیا، ابا میں چھڈ دیساں۔ اوئے، اوہدے آکھن نال کوئی بھلا، او جیہڑے نشئی ہے، کوئی لگ جاندے نیں، او بھلا کدی نشے انہاں چھڈے نہیں۔ او کیوں میری دھی نوں اس اگ اچ ساڑوں ہے؟ او بھرا، بھلا جا کدوں ہور دوں ویکھ لا۔ او مینوں کیوں ذلیل کرینا ہے؟ او بھلا مینوں واہ کائے نوں۔ ہن تینوں واہ کائے نوں ہووے تے میں اپنی دھی نوں اگ اچ گھتاں؟ ابو، تینوں تے میں بڑا بہادر سمجھدی ہاں، پر توں بندہ بہوں کمزور نکلیا ہے۔ تے اج مینوں انج لگدا پیا ہے جویں توں میرا پیو ہی نہیں۔ تے نالے ابو، میریاں نظراں چ نظراں پا کے گل سن۔ میرے نال تے رل کے نہ بھین جمی، نہ بھرا جمیا۔ تے تیرا تے او بھرا ہے۔ توں اپنے بھرا توں کیویں مکھ موڑ سکدا ہے؟ کیویں اونوں انکار کر سکدا ہے؟ ابو، میں نشئی نال شادی کرساں۔ نادیہ، کی گل؟ تے میں ویندی ہاں کہ او کیویں نہیں صحیح ہوندا۔ تے نالے ایسی عورت کیہڑی ہے؟ مینوں وکھا تے سہی، جیہڑی اک مرد نوں نشے توں نہیں ہٹا سکدی۔ میں ہٹائیساں، میرا پتریر ہے، میں اونوں سنبھالساں۔ ابو، توں اک واری میرے کول پچھ تاں لویں ہاں کہ تیری دھی دا فیصلہ کی ہے؟ توں اپنے فیصلے آپ ہی کردا رہیا، توں اپنی دھی نوں شاید کجھ وی نہیں سمجھیا۔ توں تے آہندا ایں کہ میں تیری دھی نہیں، پتر آں۔ پر توں مینوں کجھ وی نہیں سمجھیا، کجھ وی نہیں سمجھیا ابو۔ واہ میرا پتر واہ۔ میں آہدا کہ جیندا تے دھیاں ہووے نا، او پیو کمزور ہو جاندے۔ پر نہیں، اج مینوں تیں تے فخر ہے میرا پتر، کہ تیرے ورگیاں دھیاں ہووے تے پیو کدی وی کمزور نہیں ہوندے۔ توں اج میری دھی نوں بنی۔ جنہاں تے تیرے ورگیاں دھیاں ہووے، انہاں نوں پتراں دی کوئی کمی محسوس ہوندی ہے؟ واہ میرا پتر واہ، توں میری دھی نوں، توں میرا پتر ہے۔ توں میری دھی نوں، توں میرا پتر ہے۔ اج توں میرا پت پیو دی لاج رکھ لئی ہے، لاج رکھ لئی ہے۔ اگے ہک پیو دی دعا آئی آ، ہن دوئے پیو دی وی نال دعا آئی۔ جا میرا پت، ساری زندگی اللہ تعالیٰ تیرے تے رحمت کریسی۔ جیہڑے بڈھیاں پیواں دیاں لجاں رکھدیاں، اللہ انہاں دے نال ہوندا۔ شاباش تیرا ماتی میرا پت، دھیاں توں امید ہی ہونی چاہیدی۔ واہ میرے مالکا۔ کدی میں آہدا کہ میری دھی تے ہکو پیو ہے، پر نہیں۔ ہن بس کر۔ اج ویکھیا ہے، اج میری دھی دے دو پیو ہے، ہک نہیں۔